اس چمنستان کرم کی زہرا ہے کلی جس میں حسین و حسن پھول بلا تحریر دعوت خطاب دیتا ہوں ملک کے عظیم خطیب حضرت مولانا علامہ محمد سعید انور کیلانی صاحب وہ اپنے نرانی بیان تو سان مستفید فرمان دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری عظمت و شان مصطفیٰ الحمدللہ رب العالمین جب تک بکانا تھا تو کوئی پوچھتا نہ تھا آقا اپنے خرید کر مجھے انمول کر دیا اللہ ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ تمامی احباب مل کے حضور دی بارگاہ درود و سلام پڑھو تے کوئی بیلی ساتھی محروم نہ رہے۔ میں پتہ ہے تواڈے ٹائم دا بھی جس ٹائم دے بیٹھے ہو تواڈا وقت بھی بڑا قیمتی ہے تو اس لحاظ میں گفتگو کراں گا
ماشاءاللہ میں توڑے ذوق نو سلام پیش کرنا ہوں تے اسی سارے اہل بیت دے درد غلام ہاں اسی علی پاک دے پتران دے کمی ہاں اسی زہرہ دے درد نوکر ہاں تے مل کے محبت نال ذوق شوق نال چند میں گفتگو کر رہی ہیں کانوے پتہ حفظان بات دا خطیب ہو گیا ذوق دینا بھی جانتا تے ذوق لینا بھی جانتا تے مل کے انہوں نے جڑا اس موضوع دے تے رہ کے میں شہادت آقا حسین پیش کروں گا تے گل چنگی لگے تو سبحان اللہ ضرور آگا بار بار میں نہیں آنا اشراق کرو کدی نہیں بھی موڑ ہوندہ نیکی کرانگا ایسی کوئی گل نہیں کہ میں نہیں ہاتھ اٹھا چکو تھلے کرو اٹھے کرو جی گل اندروں اٹھی تے پھر بھائی تے ماشاءاللہ نوجوان کے نعرے مارن والے نون نظر ہی نہیں ہو گئے وہ آدھے نے تیرے نظر لگا تو کیا حاصل مزہ تو تب ہے جب سینے کے آر پار چلے جو بجلی تورے سینہ پر گری وہ ہم پہ کیوں گرائی جا رہی ہے ماشاءاللہ تسی جس محبت نال بول دے پا میں نے پتا سبحان اللہ کا جو بجلی تورے سینہ پر گری وہ ہم پہ کیوں گرائی جا رہی ہے بگڑنے کا سبب پوچھا کہ محبت ازمائی جا رہی ہے مل کے حضور دی بارگاہ درود و سلام و صلاۃ مل کے صلاۃ و سلام علیکہ یا رسول اللہ الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ شان استی حسین بادشاہ استی حسین دعوت ہمیں جیتے سینے سے دوسری محبت ہے وہ آتے ہیں دریات بندہ پیاسا مرے دے نام مرادی بھی دلی نہیں ذکر حسین کی محفل چاہیں آتا دوتا ذکر کو محروم رہ جائیں دے نام مرادی بھی دلی نہیں پڑھ سکنے دے پڑھ لے پچھلی ذاتی رحمت رابط کرم کو لند والا اے کوئی بخشش مشن والا کوئی بھولا گھر والا کوئی بیلی ساتھی محروم نہ روے خوش نصیب فقیر بندے تو دعوت نہیں دل کے گلو شرعان عشق حسین بادشاہ عشق حسین دین عشق حسین
حسین کی عظمت میں بیان کیتا ہے آج یہ قبر ٹھنڈی ہو جائے گی دل کے جائے محروم نہ رہی اور نسبت بعد نصیب میں جاؤ گے دعوتوں نے جنہیں سینے چ حسین وسوار جنہیں سینے چ حسین وسوار میری محروم نہ رہی دل کے جائے شان ایسی حسین پاتی شان است حسین دین است حسین دین است کیونکہ وہ تے جلاؤ جتے نا سمجھ بھی سارے نوارے ٹھیک ہے جی ہاں جی صرف تھوڑا جا چلان تھوڑا آواز بھی ہوگا میں بھی ڈسٹرب نہیں کرنا سمجھ آ رہے آواز ٹھیک ہے جی عوام نو سمجھ نہ پھر فائدہ کی ٹھیک ہے گل دی سمجھ آوے تو تیز کی ہوتی ہر چیز ہوتا پر سمجھ ہوتی ہے اور میں جمعے جڑا نا پچھلے جمعے 2 لاکھ دا سسٹم ہوا ہے تو 12-1400 بندہ ہوتا ہے ہر لفظ ہی سمجھ ہوتی ہے یہ چلان والے تے ڈیپینڈ کرتا ہے نا وہ جتنا بھی خطیب ہوئے سپیکر پیڑا ہو جائے تو کدی کام نہیں چلتا کہ ماشاءاللہ مصطفی صاحب بڑے خوبصورت انداز اپنے لحن نور تو سن مستفیض فرما رہے سن پر ساڑھی عوام سنودی سو رہے ہیں ماشاءاللہ جس لیول تے بول رہے سن اللہ انہاں ذوق کو سلامت رکھے جچدا انہاں نو ٹھیک ہے تے مل کے کہہ لو ہر پھل دی اپنی خوشبو تے مل کے کہہ لو شان حسین پادشاہ است حسین دین است مل کے کہہ لو دین است حسین دین پناہ است حسین فرمائے سرداد نادان سرداد نادان فرمایا ابو بکر دان عمر دان عثمان دان علی اکبر دان علی اصغر دان عباس علمدار دان سرداد نادان دست دری دست گفی کے بینا لا الہ حسین حقا کے بینا است حسین حقا کے بینا فرمائے سرداد ناداد فرمایا ابو بکر دان آپ سوچتے ہوں گے ابو بکر کس کا نام ہے فرمایا ابو بکر دان عمر دان عثمان دان یہ تینوں نام شہدائے کربلا میں آتے ہیں یہ تینوں نام شہدائے کربلا میں آتے ہیں ابو بکر کا بھی نام آتا ہے عمر کا بھی نام آتا ہے عثمان کا بھی نام آتا ہے یہ تینوں نام شہدائے کربلا سے نکالے جائیں تو بات مکمل نہیں ہوگی اگر میری بات غلط ہو چور چوری کرے ہاتھ کاٹو خطیب جھوٹ بولے تو زبان کاٹو اپنے نفسوں کا ذمہ دار ہو آؤ تاریخ اٹھا کے دیکھو آج تاریخ کی باتیں کرنے والوں ابو بکر کا بھی نام آتا ہے عمر کا بھی نام آتا ہے عثمان کا بھی نام آتا ہے یہ تینوں نام یہ بیٹے کس کے ہیں یہ علی کے بیٹے ہیں آدھا واسطہ جے بول
तीनों नाम शुहदाए करबला में आते हैं। ये अबू बकर बिन अली, उमर बिन अली, उस्मान बिन अली। अबू बकर ये भी अली के बेटे हैं, उमर ये भी अली के बेटे हैं, उस्मान ये भी अली के बेटे हैं। आओ आगे चलते हैं। जिस माँ से हजरत अब्बास पैदा हुए, माँ अब्बास तेरी इस्मत पे निसार जाऊं। और जिस माँ से हजरत अब्बास पैदा हुए, उस माँ से अबू बकर पैदा हुए। जिस माँ से आप सभी अहबाब बैठे हैं, बात गलत तो हर एक की जिम्मेदारी है। मुझे रोक सकता है तो नाना किसी फिरका बरियत में मैं ना चाहता हूँ, ना चाहने की जरूरत है। अपने अकीदे की तर्जमानी करता हूँ। वरना जिस माँ से हजरत अब्बास पैदा हुए, उस माँ से अबू बकर पैदा हुए। जिस माँ से अब्बास पैदा हुए, उस माँ से उस्मान पैदा हुए। उस माँ से अबू बकर पैदा हुए। हजरत अब्बास की माँ का नाम फातिमा किलाबी है, लक़ब उम्मुल बनीन है। आपकी वालदा का नाम फातिमा किलाबी है और लक़ब उम्मुल बनीन है। फरमाया ये तीनों नाम शुहदाए करबला में आते हैं। अली ने बेटों के नाम सहाबा के नाम पर रख कर बता दिया। हमें जुदा समझने वालों, आज अली के पे अपने बेटों के नाम अबू बकर के नाम पर रख कर बता रहा है। हमें जुदा समझने वालों, हम तो एक दूसरे के साथ प्यार करते हैं। अगर अहले बैत की मुहब्बत का नाम कोई हो रहे तो सब तो बड़ा मैं क्या अहले बैत की मुहब्बत ईमान है। जेड़ा अहले बैत में नहीं मरदा दुनिया तो कूड़ा होके मरेगा। जेड़ा ना पाकां दी गुलामी नहीं करेगा। तो इसलिए फरमाया अबू बकर दाऊद, उमर दाऊद, उस्मान दाऊद, अली अकबर दाऊद, अली असगर दाऊद, सरदाद नादादी, दस्त दली, दस्त यकीन, हक्का के बिना ला हजूर सरवरे कायनात फखर मौजूदा ज़ीनत बज़्म कायनात दस्तगीर जहां गम सारे ज़मान सय्यदी सरबरा हामी बेकसां क़ाइदुल मुरसलीन खातमुन नबीय्यीन अहमद मुज्तबा जनाब हज़रत मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम के दरबार गुहरबार में हदिया दुरूद व सलाम और हदिया क़ीदत के फूल निछावर करने के बाद नहायत ही वाजिब एहतराम काबिल सद एहतराम अज़ीज़ बुजुर्गों दोस्तों मुसलमान भाइयों मेरे मसलक के हुज़ूर सुन्नी जवानों नहायत ही मुअज़्ज़ज़ मुहतशम सामीन कराम हाज़रीन व नाज़रीन हजूर के गुलामों, हजूर के आशिकों, हजूर के परवानों, हजूर के मस्तानों, अहले बैत की मोहब्बत करने वालों, अहले बैत के साथ अकीदत रखने वालों, अहले बैत की मोहब्बत का दम भरने वालों, हजूर के आशिकों, अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। जनाब मोहतरमुल मकाम इज़्ज़त माब
علماء کرام تشریف فرمان ہیں تو جناب محترم المقام عزت امام ثنا خان مصطفیٰ جناب میری مراد حضرت آصف قادری صاحب آصف رضا قادری صاحب جنہوں نے مجھے حکم فرمایا تو حکم کی تعمیل کرتے ہوئے آپ احباب کے سامنے حاضر ہوں ماشاءاللہ بھائی عظمت صاحب جس طرح انہوں نے خوبصورت محفل کو سجایا اللہ ان کے دل کو سجائے جو احباب آئے اللہ آپ کے گھروں کو سجائے تو بلا تمہید میں اپنی گفتگو کا آغاز کرنے لگا ہوں بڑی توجہ کے ساتھ میرا موضوع ذکر حسین ہے دورنا سبحان اللہ کو آپ کے سامنے جو میں نے قرآن مجید فرقان حمید سے چند الفاظ تلاوت کی ہیں بڑی توجہ کے ساتھ غور و فکر کے ساتھ دل کے کانوں سے میری گفتگو کو سماعت فرماؤنا فرمایا قل لا اسألکم علیہ اجرا محبوب اپنی مٹھی زبان چو ارشاد فرما اپنی مٹھی زبان چو ارشاد فرما دے آسان ترجمہ کر لینا ہر بندے کی اردو بولی جائے تو سمجھ نہیں ہونی کیونکہ پنجابی دا ماحول ہے سادے بندے ہر بندے نو سمجھ آوے فرمایا سونے اپنی مٹھی زبان چو ارشاد فرما دے تو آڈے تیکن چیڑی نعمت پہنچی محمد دا صدقہ پہنچی تو آڈے تیکن ان ذرا بول دے دیں سبحان اللہ بلال ورگا عشق لے کے بانا علی ورگی محبت جذبہ لے کے بیٹھنا ذرا فرمایا سونے اپنی مٹھی زبانی چو ارشاد فرما دے تو آڈے تیکن جیڑی نعمت پہنچیے محمد دا صدقہ پہنچیے محمد دا صدقہ پہنچیے فرمایا تو آڈے تے کوئی سوال نہیں کردا کوئی اجر نہیں مانگدا ہاں کلمے دا سیلا منگنا کلمے دا سیلا منگنا اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى کہ میرے اہل بیت رل مودت کرے آجے کلمے دا سیلا منگنا کہ میرے قریبیاں نل پیار کرے آجے میرے حسین نل پیار کرے آجے میرے حسن نل پیار کرے آجے میری زہرہ دے نال عقیدت رکھے آجے سیدہ زینب دے دردی غلامی کرے آجے سیدہ سکینہ دے دردی غلامی کرے آجے اونو محمد دے دردی غلامی کرے آجے امام قاسم دے دردی غلامی کرے آجے جوان علی اکبر دے دردی غلامی کرے آجے اینا دی غلامی کرو گے فرمایا اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى نمازہ روزے چپے چپے گے کہ پھاس نہ جایا دے پہلے دیکھیا جے نہ صورت دیکھیا جے نہ سیرت دیکھیا جے اے دیکھو ایتا دل حضور دی یاد دی محبت ہے یا نہیں کہ آج دی محبت تو خالی ہے دنیا دا چٹا بٹا مولوی تے بلوانا ہو خدا دی قسم اٹھا کے آنا کبھی منزل مقصود تک نہیں پہنچ سکتا کامیاب ہوئے گا جندے دل نبی دے یارہ دا بھی پیار ہوئے دا نبی دی یارہ دا بھی پیار ہوئے سبحان اللہ فرمایا کلمے دا سے جنہ حفیظ اللہ صاحب واسے کھولے جو نہ کھول دیو سمجھ تے آ رہی ہے نا وہاں ٹھیک ہے کیونکہ اتھے جڑا بیٹھا ہوندہ ہے پتہ ہوتا ہے ٹھیک ہے فرمایا کلمے دا صلہ منگنا میں دونوں ایمان ملیا تے حضور دا صدقہ قرآن ملیا تے حضور دا صدقہ رمضان ملیا تے حضور دا اگے ربیع النور ملیا تے حضور دا چھڑ یار سبحان اللہ ربیع النور ملیا تے حضور دا صدقہ مجدد پاک ملیا تے حضور دا صدقہ تاجدار گورڑے دا تاجدار ملیا تے حضور دا صدقہ پیر میر علی ملیا تے حضور دا صدقہ سیال شریف دا تاجدار ملیا تے حضور دا صدقہ بیشو پاک ملیا تے حضور دا صدقہ صدیقی اکبر ملیا تے حضور دا صدقہ فاروق اعظم ملیا تے حضور دا صدقہ عثمان غنی ملیا تے حضور دا صدقہ او ولیاں دا تاجدار ملیا شیر خدا ملیا حضور دا صدقہ حسین ملیا حضور دا صدقہ حسن ملیا حضور دا صدقہ ماما ملیا حضور دا صدقہ باپ ملیا حضور دا صدقہ کلمہ ملیا حضور دا صدقہ پر کلمے دا صلہ منگنا نا اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى
میری اہل بیت نال پیار کرنا تہاڈا کام ہے، تانوں قبول کرنا عرش والے خدا دا کام ہے۔ تانوں رب قبول فرمائے گا۔ مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات شہیدا مات مغفور اللہ ہو۔ اہل بیت دی محبت وچ کیا دنیا تو بخشیا بخشوایا جائے، اہل بیت دی محبت وچ کیا تے دنیا تو شہادت دے مقام تے جائے۔ رب دی جنت وچ انج داخل ہوے جا جویں دولن دولے دے گھر جائے۔ صدقے جاواں نبی دی آل دی غلامی، ساڈا تے پھر عقیدہ اسی تے یہ آکھاں گے عظمت آل نبی بھول نہ جانا۔ اے شیر تے جڑا نہ بولے ہوندی اپنی مرضی میں ترلے کر سکنا وا، کہتے ہوئے کیا فرشتہ محل زمین پا کرتے ہیں ایک ایک لاندے نے ٹھہر جانے نے۔ میرے مصطفیٰ نے فرمایا فرشتوں تسی مسلسل کام کیوں نہیں کرتے؟ عرض کرتے جی سونے ماں داغ دے کاجل واجہ جدن تیرا غلام تیرا عاشق تیرا پروانہ تیرا مستانہ تیری محبت دے نعرے مارنا پاک محفل وچ بیٹھ کے اللہ تے اللہ دے رسول دا ذکر سن کے خوش ہو کے سبحان اللہ آتا ہے، اور دے نام دی ایک ایک یقوت والی جنت دے محل چلا دینے ہیں، جنت دے محل چلا دینے ہیں۔ وہ چپ کر جاتا ہے اسی بھی ٹھہر جانے ہیں، میری یار مرضی ہے تیری ساری زندگی چکنگی جی کج بنانا چاہنا ہے یا محفل تو اس دے جنت دے چاپنا محل تمہیں کروانا چاہنا ہے۔ اور مل کے کہہ لو کوئی زبان محروم نہ روے، مل کے کہہ لو عظمت آل نبی بھول نہ جانا لوگوں، عظمت آل نبی بھول نہ جانا لوگوں، عظمت آل نبی بھول نہ بڑی مہربانی پڑھ لو دیکھنا غیر کی بات۔ آؤ بات طویل ہو جائے گی مسلمان بھائیو، آؤ میں حدیث پیش کرنے لگا ہوں۔ حدیث نہ ہوئے تو چور چوری کرے ہاتھ کٹو، حدیث جھوٹ بولے زبان کٹے آجے، اپنے لفظہ دا ذمہ دارا از مسافر میری موقع میں آتے جسالا انشاءاللہ نامی پیش کرنا وا، اہل بیت دی محبت اس پیش کرنے لگا وا۔ اس حدیث دے راوی حضرت ابو ہریرہ نے، کون ابو ہریرہ نے، ساڈے تے دکھ نہ کرے آجے، ہریرہ کون نے؟ یہ او صحابی نے جنہاں حافظہ میرے مصطفیٰ نے عطا کیتا ہے، حافظہ میرے مصطفیٰ نے عطا کیتا ہے، پورا حضور دی بارگاہ چاہے عرض کر دینے سونیا ماں داؤں دے کاجل والی آؤ، سونیا کریاں گلنا سننا وہ بھول جا دیا نے، یہ دے نبیان دے تاجدار نے فرمایا ابو ہریرہ جی سونیا فرمایا ذرا چاہتے
چادر زمین تے بچھا دے ابو ہریرہ زمین تے چادر بچھائی نبی نے اج لپ بری تے چادر چڈالی پھر لپ بری تے چادر چڈالی پھر لپ بری تے چادر چڈالی صحابہ ویندے نے ہاتھ خالی نے لوگ ویندے نے ہاتھ خالی نے مگر صحابہ دا کیتا ہے دو جہاں دیاں نعمتاں انہاں ہتھاں وچ نے دو جہاں دیاں نعمتاں انہاں ہتھاں وچ نے صدقے جاؤ پھر نبی نے فرمایا ابو ہریرہ چادر نے اٹھا لے ذرا سینے نال لا لے ابو ہریرہ نے چادر نے سینے نال لایا عرض کر دے نے سونیا مینوں قسم اس ذات پاک دی ہے جتنی قبضہ قدرت وچ میری جان سونیا تیری چادر دی برکت دے نال جڑیاں پھلیاں نے مجھے یاد آ گئیاں نے تیری چادر دی برکت دے نال اللہ نے میرے سینے نو علم دا مرکز بنا دیتا ہے فرمایا میرے سینے نو اللہ نے علم دا مرکز بنا دیتا ہے علم دا مرکز بن گیا ہے اسے آفی رسول نے حدیث اٹھا کے دیکھو کوئی ایسا ورقہ نظر نہیں آئے گا جتھے روایت کرنا ابو ہریرہ نہیں ہے ماشاءاللہ جڑے پڑھے لکھے لوگ میری بات کو سمجھ رہے ہیں جنہ ڈولے تے بھائی یہ سننے انہوں نے سمجھ کو نہیں ہوگی یہ عالم لوہار دا توا نہیں ایک دو کھٹیا تے دے سٹ دیتا سبحان اللہ کھوچی لگا یہ تے بڑے بڑے بول جاتے ہیں حدیث پیش کرنا کا تو سارے آپ بولنا حضرت ابو ہریرہ نے فرمایا اس حدیث دے بھی راوی حضرت ابو ہریرہ نے آپ بیان فرماؤں دے نے عشاء دی نماز دا وقت نماز عشاء دا وقت حضور علیہ الصلوۃ والسلام تشریف لے کے مصلی امامت تے کھڑے ہو گئے نے اے نبی جماعت پہ کروانے نے صحابہ پیچھے کھڑے ہوئے نے میں کیا صدقے جاواں صحابہ دعائیاں مقدرہ کو جڑے نماز حضور دے پیچھے پڑھ رہے نے حضور دے پیچھے پڑھنے نے وہ اس داروبال دے رہنا لیے ذرا توجہ کریا دے ایتے مصلی امامت دے نماز امام نماز پڑھاندا ہوئے کوئی پیچھو آ جائے کبھی مصلی امامت نہیں چھڑیا اگر مولوی جڑا ہے قبلے کو رخ میرے وہ بھی نماز ضائع ہو جائے گی نماز ختم ہے ایتے نبی مصلی امامت پہ کھڑے نے ایتے نماز ہو رہی حضور صلی اللہ مصلی دے نے ایتے دو ننے شہزادے ایک دا نام حسین ہے دوسرے دا نام حسن ہے ایک دا نام حسین ہے دوسرے دا نام حسین ہے چلنے چلنے حضور دے کول آ گیا اپنے نانے دے کول آ گیا نے حضور سجدے جاندے نے اور سجدے والی جگہ تے بیٹھ جاندے نے حضور اٹھانے نے پیچھے کر دے نے ایک جگہ گود وچ بٹھا لیندے نے اوے مولوی حدیث نہ ہوے تیرے دلی چوک چلا جائی میں گردن کٹان واسطے تیار ہاں تینوں اہل بیت دی محبت دا پتہ نہیں چلیا کدی علم دی اہل بیت نوں نہ تولی تولی تیرے علم دی پرواز کی تھے وے اے نبی دے پتر نے اے نبی دے پتر نے متے مولوی چپا کپا پائے تے علم تے مان کر کے اہل بیت نو پمانیاں تے تولے اے تلن والے نہیں تے ساریاں نو سینے لان والے نے فرمایا حضور تشریف فرمانے مصلی رسول پنڈ دا مولوی ہوئے تو گھر دا بچہ آیا ہوئے
والے مگر لگ جان گے چل مولوی جنوں گھروں کچھ نہ لبدا وے تے مولوی تے دل لاندا اور مولوی نوں کچھ نہ آکھی چدراہٹ مسجداں وچ نہ پیدا کری سارے مولوی ہوئے خطیب ہوئے مؤذن ہوئے ساتھی ہوئے مسجد دا صدر ہوئے سارے مسجد دے خادم نے مسجد دے خادم نے فرمایا نور تشریف فرمانے نب حضور صلاح سجدے جاندے ہیں حسین سجدے والی جگہ تے بیٹھ جاندے ہیں حضور اٹھا کے پیچھے چلے دے پھر سجدہ کر دے حضور سجدے وچ جاندے ہیں حسن کدیاں تے سوار ہو جاندے ہیں حسین کدیاں تے سوار ہو جاندے ہیں اے نبی اٹھن لگ دے نے پہلے حسن نوں بٹھاندے ہیں پھر حسین نوں بٹھاندے ہیں سامنے رکھ دے نے پھر قرات شروع ہوئی ہے اس طرح نماز ہو رہی ہے کبھی حسین نانے دی سوار ہو جاندے نے کبھی حسن سوار ہو جاندے نے حضور نماز پڑھاندے پئے صحابہ بھی منظر روئے دے کسے سیاپی نہیں آکھیا حسین پیچھے ہو جا اے تے نماز ہو رہی ہے نماز ضائع ہو جائے گی اے تے حضور جماعت کرواندے پئے جڑے نویں نویں بندے آئے سن انہاں نوں کوئی نہیں سی پتا اے کون نے ہائے ہائے اے کون ہے وائن حضور مصلی امامت تے کھڑے انہاں نے اشارہ کیتا ہن جملہ سن کے ہن پنڈال وچ کوئی ایسا بندہ نہ ہو جڑا نہ بول سکیا نہ بولے ہم اپنی مرضی دل دی تختی تے جملہ لکھ لے اگر ثابت نہ کرا جتنے مرضی اٹھا کے دیکھ لے سیاسی سیدھا اٹھا کے دیکھ لے حدیث کی کتب اٹھا کے دیکھ لے یہ حضور نے چھوٹا لوگوں نے آنکھیں بچیاں پیچھے ہو جاؤ نماز بھی ہوتی ہے حضور نے نماز کی حالت اعلان کیتا ہے نام رو کے آ جانا نماز بھی میری ہے پتر بھی میرا ہے نمازاں لے کے بیٹھو نمازاں تے مان نہ کریا جے فرمایا پیچھے ہو جو نماز بھی حالت حضور نے اعلان کیتا کوئی دنیا دا مفتی آکھے کہ نبی دی نماز نہیں ہوئی اگر توجہ ہے تو جملہ دینا مقصود میں نے دسو حضور سجدے چ نے سبحان اللہ خیال کندے آل خیال تے حسین والے نا حسن تے حسین ہیں ہن مولوی کولو پوچھے نبی نماز پڑھے حسین امتی ہے سبحان اللہ حسین امتی ہے نبی نماز پڑھے تے نبی دی نماز وچ امتی دا خیال آ جائے تے امتی نہیں حسین ہے او امتی ہے جنہیں کنہ چ نبی نے اذان پڑھی ہے او حسین جن گرتی مصطفیٰ نے دیتی فرمایا جس نے اذان پڑھی فرمایا پترا میرے نے اذان دی لاج رکھی عرض کی تھی نانا جی اس اذان دی لاج رکھا گا پر سر سجدے چ رکھیا حضور نے تسبیحاں پڑھیا 72 تسبیحاں پڑھیا حسین لجپال نے عرض کی تھی نانا میں تیرے سجدے دی لاج رکھا گا اگر سجدے وچ رہ گئے 72 تسبیحاں پڑھیا نہیں کربلا دے میدان وچ حسین 72 تسبیحاں پڑھیا سب کچھ قربان کر دیا توجہ کرے آجے نبی نماز پڑھے تے نبی دی نماز چمتی دا خیال آ جائے تے نماز نہیں ٹوٹ دی جے امتی دی نماز وچ نبی دا خیال آ جائے نماز نہیں ٹوٹ میں جاؤ اس علم کو میں سے علم کو نہیں مانتا جس علم میں بغاوت ہو جس علم میں بغض ہو
میں اس علم کو سلام کرتا ہوں جس علم میں زہرا کے بچوں کا پیار ہو. سبحان اللہ. اگے چلو عبداللہ بن ابن مسعود. ماشاءاللہ سمجھتے پہنے جتنے میں بول رہا پہ. آپ فرماؤں میں چلدیاں حضور دے حجرے دے کول گیا. اگے چادر ہے. فرمایا میں چادر نو ہٹایا حضور سواری بنے ہوئے. حضور سواری بنے ہوئے نے. تے حسن و حسین نو سوار کیتا. تے حضور فرماندے نے حسین تہاڈا اونٹ کڈا سوہنا ہے. تے اے دے جس عبداللہ بن مسعود نے ویکھیا کہندے نے سونےو تہاڈی سواری کتنی سونی ہے. نبی نے فرمایا عبداللہ بن مسعود سواری اگر وہ ہے تے سوار بھی حسین ہے. سوار بھی کتنے سونے سمجھ آئیے. سکون بھی آیا ہے. تے سادہ جب کی جنو پنج تن نال او پیار لگی آدھی مئی نہ بولو نہ بڑا حق ادا کرانگو. یہ تقریرہ نہیں کر رہا. میں پیانو بے کے تقریرہ نہیں کر رہا. میں بے ناما مصطفیٰ دے مدینے نوے کے کرنا. خدا دی قسم اٹھا کے آنا قاری صاحب اس بات گوانے آج مولیاں نو بلایا گئے. پہلے آدھے نے انہیں روپیے اکاؤنٹ جمع کرو او مبارک ہونا میں آنا دنیا دا کمی ہوئے. شام ہوئے تیر پتران دی روٹی دے دیندہ ہی میں تے سارا تے پتران دا کمی ہوں. میرے توے دیندے نو چارے انہوں کڑی شاہدنی تے کڑی نہیں گڑی. اسی بھی انہوں نو دینے آن. کاش اسی جڑا سارا دن اللہ دا قرآن پڑھے جڑا دوڑیاں بچیاں نو پڑھائے دوڑے نکاح پڑھائے مسجد دی خدمت کرے انہوں کدی روپیہ نہیں دیتا. خدا دی قسم اٹھا کے آنا ماں کدی علماء نل پیار کیتا ہوندا تے پھر گھڑیاں نہیں سی ہونیاں. پھر ایسے فتنے نہیں سی اٹھنے. اسی ہوتے دینے ہاں کدی اللہ دا قرآن پڑھنا والے آنو نہیں دیندے. تے مل کے گایا آج طویل ہو جائے گی. جنوں نال پیار نہیں جنوں پیار اور جنوں پانچ تن نال او پیار نہیں او دے کلمے دا اتنی او دے کلمے دا او پار
آدھے نے حسن سنگ دینے صحابہ نے عرض کیتی سونے پتر ہوئے دو ترائے ہوئے انہوں سنگیا نہیں جاندہ ہے انہوں تے چمیا جاندے نبی نے فرمایا لوگوں سن لو میرا حسن بھی جنت دا پھول ہے حسین بھی جنت دا پھول ہے انہوں سمنا وہاں انہوں چومر جنت دی خوشبو ہوندی ہے انہوں چومر جنت دی خوشبو ہوندی ہے جنہوں چو جنت دی خوشبو ہوئے انہوں حسن و حسین آدھے نے حضور پاک دے وقت دعا شہزادیاں کی عمر 8 سال تو زیادہ نہیں ہوئی غورہ سبحان اللہ حضور نے فرمایا ایک جملہ دے کے پھر شہادت میں پیش کرنے لگا حضور پاک نے جڑا ارشاد فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ میرے حسن و حسین جنتی جوانہ دے سردار اگر توجہ ہوئے تو جملہ پیش کر جاؤں وہ تھے نبی دے صحابہ بھی بیٹھے نے بڑے بڑے بزرگ صحابہ بیٹھے نے نمازہ میں زیادہ پڑھیاں نے ہر چیز زیادہ ہوئے گی پر جیڑی سرداری ہے اے سرداری عمل دی وجہ تو نہیں میں اے جنت دی سرداری عمل دی وجہ تو نہیں میں اے سرداری خون رسول دی وجہ تو نہیں اے سرداری خون رسول دی وجہ تو نہیں وجہ کوئی آکھی کے بلا دی گل ہوئی تو سب بڑیاں نمازاں پڑھیاں رہے میں بلدان نہیں جے بڑھنا گل عشق نال بڑھنی گل محبت نال بڑھنی ہے آؤ عزیزان اکرامی بات طویل ہو جائے گی کون حسین اور سبحان اللہ کون حسین حضور پاک تشریف فرمانے ایک سائر تے حضور دا پتر ابراہیم ہے دوسری سائر تے میرا حسین ہے حسین تے بیٹھے ہوئے نے جبریل آئے عرض کردے نے سونیا ماں زاگ دے کاجل والیا نالے رب دا پیغام لے کے آیا وہاں نالے سلام لے کے آیا وہاں فرمایا جبریل کی پیغام ہے عرض کی تھی سونیا تیرے رب دا اعلان ہے اینا تو آج ایک رکھ لے تے ایک مینوں دے دیا ایک رکھ لے ایک مینوں دے دے حضور پاک کدی پتر ابراہیم نوے دے کدی حسین نوے دے اہل بیت محبت ایک آنسو بھی نکل گیا تے گناہاں دا کفارہ ہے جڑے لوگ آندے نے حسین پاک دی شہادت تے کیوں روندے ہو جڑے دلیل منگیا کو میرے نبی روئے اگر ایک آنسو بھی اہل بیت محبت نکل گیا تو اڈا بیڑا پار ہو جانا دے آؤ حسین دی شہادت تے رو میرے ہو نبی روئے میرے حضور روئے نے عرض کی تھی یا رسول اللہ رابطہ دا ایک رکھ لو تے ایک مینوں دے دیو کدی پتر ابراہیم نو ویندے نے کدی پتر حسین نو ویندے نبی نے فرمایا دل خیال کیتا اگر حسین دی تھا تے میری زہرا روئے گی مینوں زہرا دا رونا برداشت نہیں فرمایا حسین میں تیرے تو اپنا پتر ابراہیم قربان کر دیتا نبی پاک نے فرمایا جبریل رب نو پیغام دے دو کہ میں حسین دے بدلے ابراہیم دے بدلے حسین رکھ لیا ہے ابراہیم پتر قربان کر دیتا ہے 3 دن گزرے تھے آپ دے پیٹے ابراہیم کا وصال ہو گیا ہوئی اس رسیاں نے فرمایا میں پتر حسین رکھا گا میں اپنا پتر قربان کر دینا گا پر میرے نے زہرا دا رونا برداشت نہیں ہوئے گا پھر
یزید اقتدار دے بیٹھا ہے کہتا حسین بیعت یا موت علی دے لال نے فرمایا اوہ دنیا دیا لینا کسے صورت علی دا پتر تیرے ہاتھے بیعت نہیں کرے گا اس نے بیعت کی تھی ان دے باپ نے بیعت کی تھی صدیق اکبر نے آنکھاں تے کی تھی پھر موقع ملیا ہے فاروق اعظم نے آنکھاں تے کی تھی پھر موقع ملیا عثمان غنی نے آنکھاں تے کی تھی یزید کہنے لگا حسین مدینے تو بڑا دربار کوئی نہیں تیرے تو بڑا پیر کوئی نہیں آن میری نظام مداخلت حکومت مداخلت نہ کری آپ نے فرمایا اوے دنیا دیا لینا ایک دن دسنا چاہنا میں پتر بھی قربان کر دے گا میں پانجے بھی قربان کر دے گا میں سب کچھ قربان کر دے گا اپنے نانے دے دین داغ دار نہیں ہو دے گا فرمایا میں تے آکھاں گے او شرط سی نانے دا دین رہ گئے فرمایا شرط سی نانے دا دین رہ گئے او دیان رہ گئے او دی شان رہ گئے لٹی جائے بن چھوڑ حسین دی اج بردانے دا زندہ اسلام رہ گئے لچک پیدا نہیں کراں گا رسولہ تے سودے بازی نہیں کراں گا یزید نے کیا حسین تیار ہو جاؤ فرمایا میں تیار ہوں اس نے کیا فورس میرے کولے آپ نے فرمایا دنیا دے لینا تیری فورس دی کی اکثریت جنت جواناں دی سرداری حسین کولے بول کے آتا حسین تیار ہو جاؤ میرے کول ظلم میرے کولے آپ نے فرمایا دنیا دے لینا تیرے ظلم دی کی حیثیت تو ظلم ازما کے وے حدود جنت دا صبر حسین کو ہر چیز قربان کر دے گا پر نامی کے دین داغدار نہیں ہونے دے گا کہ حسین تیار ہو جا آپ نے فرمایا علی دا پتر تیار پھر جس ٹائم دباؤ بڑھا دیتا ہے دباؤ پردہ گیا ہے علی دا لال نے فرمایا سیدہ زینب قریب آؤ سیدہ سمرہ قریب آؤ اے سیدہ شہربانو قریب آ جاؤ اے ام کلثوم قریب آ جاؤ کہ نبی دے نواسے نے مختصر جا قافلہ دیا اپنے نام جان دے ملات سید حاضری پہ دین لے آنکھیں نانا جی حسین آیا ہے حسین آیا ہے اس حسین تسی ممبر چھڑ دے سو اس حسین تسی سجدے لمبے کر دے سو نانا جی آج حسین آیا ہے آیا اس دین واسطے اجازت لینا آیا ہے جس دین میں تسا اپنے تن زخمی کروائے میں جسم زخمی ہو جاؤ آج پتر دے گل آگئی نانا جی حسین اجازت لین آیا ہے اپنے نانے جے مزار دے سید حاضری پیا دے اج مدینے دی تمنا رکھنا لیا اسی سارے مدینے جانیا پر میرا یاد رکھی جب حسین مدینہ چھڑیا سی اپنے نانے دے دین دی خاطر مدینہ چھڑیا پھر اپنی جان دے مزار دے سید حاضری پیا دے آنکھیں یقین جی حسین آیا ہے آج پتر جان لگا ہے ماں تو دعا لے آیا ہے ماں دی تربت زہرا حرکت چاہیے آواز آئی پترا گھبرائینا پترا ڈرینا پترا گھبرانا نہیں تیرے پیچھے ماں دیا دعا نے جب سواریوں ڈگے گا اگے چھوڑی ماں دیو ہے گھبرانا نہیں یہ تو سواریوں ڈگے گا کہ چھوٹی بات ہوئے گی تو عزیزان گرامی بات طویل ہو جائے گی مقام چلنے چھٹی المدان آؤ آپ نے فرمایا مٹی اٹھاؤ مٹی اٹھائی میرے امام نے فرمایا میں مٹی پہچان آؤں یہ مٹی ہے جنہی جبریل نے میرے نانا جان دیتی ہے ایک
شیشی پا کے دیتی جتنے مٹی خون بن جائے گی تیرا نواسا شہید ہو جائے گا. امام نے فرمایا میں مٹی پہچان لی. میرے امام نے مٹی پہچانی. فرمایا تھے ڈیرے لا دیو خیمے لگ گئے نے یزیدیاں نے کیرے پالے نے 7ویں محرم تے سجدہ تے پانی بند ہو گیا. 9ویں تے 10ویں کی درمیانی رات آئی. میرے امام نے فرمایا اج جی بھر کے رب نو یاد کر لو صبح شہادتاں شروع ہو جانیاں. میں میرے منظر نو پیا دینا علی دا لال بیٹھا ہے. ایک خیمے وچ عباس بیٹھے نے دوسرے خیمے حسین بیٹھے نے. سیدہ زینب ویندیاں نے اج ویر کلا بیٹھا ہوا ہے اج ویر تنہا ہے. عباس دے کول خیمے والے بیٹھے ہوئے. سیدہ زینب قریب گئیاں آکھیا ویر عباس اج میرا ویر کلا بیٹھا ہے میرا ویرا دور جاؤ میرا حسین تسلی دے دے. حسین کا دے ویر زندہ ہے جنا چر ویر زندہ ہے ویر ویرا دیا باوائیں ہوندے نے. پھر صبح 10ویں محرم دا سورج طلوع ہوا. میرے امام نے جماعت کروائی. امام نے تمام اجت واسطے خطبہ ارشاد فرمایا. فرمایا لیکن پہچانو میں کون میرے بابے دا نام علی میری ماں زہرا ہے میرا نانا امام الانبیاء. پر جنہ کے دل و دماغ دے دنیا سوار ہو جائے کتے نسبتاں دا حیا کر دینے بے شہادتاں شروع ہو گیا نے. ہر میں توبہ کیتی جامع شہادت نوش کیتا ہے. کدی ہر پیا قربان ہوتا ہے کدی ابو بکر علی دا لاشا دکھتا ہے کدی عمر بن علی دا لاشا دکھتا ہے کدی عثمان بن علی دا لاشا دکھتا ہے کدی عباس دے بادو قلم ہو رہے نے کدی جوان علی اکبر دی جوانیت قربان کیتی جا رہی ہے. فرمایا دل دل دے دریائے سید ہوئے لوگوں تنہ دنہ دے دریائے سید ہویا سب دیا خشک زبانہ پھر بھی بد بد دکھیاں جانا میرے غازیاں شیر جوانا میرے غازیاں شیر جوانا. کدی عباس دے بازو قلم ہو رہے نے جوان علی اکبر دا لاشا پیا تڑپ دے پھوپیاں پتیجے دے لاشے نال پیار پیا. عزیزان من ذرا توجہ کری جس تے پتر جڑ جان پیو بڈھی ہو جاندے نے پیو بڈھی ہو جاندے نے دے پتر جدا ہو جاندے نے. جوان علی اکبر دا لاشا چکیا خیمے وچ رکھیا ہے. میرے امام نے تیاری کی تھی امامہ شریف بنیا ذوالفقاری حیدری پکڑی سیدہ شہر بانو قریب ہویا عرض کر دیا دی میرے سر تاج میں ایک آخری آرزو. فرمایا لی شہر بانو کہ آخری آرزو عرض کی تھی میرے سر تاج میں میرا ننا جاری سگرے پانی دی پیاس نل تڑپ دا پیا ماں دی مامتا تڑپ گئیاں. فرمایا میرے بچے نو ایک گھٹ پانی مل جائے زندگی مل جائے گی. میرے امام نے فرمایا نی شہر بانو کسے نو ترس نہیں آنا ترس آنا لی کلوری میری اکبر کے ترس آ جانا میرے ویر عباس کے ترس آ جانا. فرمایا لی دیاد شہر بانو
سوال پیدا ہوتا میرے امام نے پانی منگیا نانا اگر پانی نبی دا نواسا جاتا زمین تے اٹی ماردا پانی جاری ہو سکتا سی طاقت ہوندیاں زور نہ لایا طاقت ہوندیاں زور نہ لایا بیٹھے من رضائی طاقت ہوندیاں لوگوں طاقت ہوندیاں زور نہ لایا بیٹھے من رضائی پانی بار پیاسے چلے دین دنیا دے سائیں پانی بار پیاسے چلے دین دنیا دے سائیں میرے امام نے ننا جا شہزادہ ننا جا پتر اٹھایا گرمیاں دی تبدیلوں سیدہ شہر بانو یہ رز کر دیا نے ذرا پتر نو لپیٹ لو گرمیاں دی تبدیلوں میرے پتر نو تنگ نہ کرن کہتے امام نے لپیٹیا میں فرمایا دنیا دے لینا میرا پانی واسطے نہیں آیا تڑپایا ہے کہتے ظالم میں دل کہتے ہیں آج حسین قرآن لے کے آ رہا ہے اگر سلا کرے تے فابیا نہ کرے تے تیرا نل قرآن اڑا دے فرمایا دنیا چلی نو فرمایا دنیا دلی نو میں قرآن نہیں لے کے آیا سپارہ لے کے آیا فرمایا قرآن لے سپارہ لے کے آیا وخایا ظالم ایک حرمل نے تیر ماریا سرسران آیا تیر آیا علی اسمت دے گلے وچ پاست ہویا ریشم تو نازک گلائے تیر آر پار ہو گئی جس پہ باپ دی گودش نہ جائے ننا جائے علی اسگر تڑپیا پورا دیاں ہی نکل گئیاں میرے امام نے اج خون دا فوارا اٹھایا زمین الکیتا آواز آئی آقا زمین تے نہ رکھیا جے اگر خون دا فوارا زمین تے چلا گیا ساری زندگی سبزانی اگلا میرے امام نے آسمان وال اٹھایا لے مالکا کچھ نور رکھیا لے مالکا کچھ نور رکھیا دامن چھاڑ حسین وفات میرے امام نے ننا جاتا شاہ اٹھایا سیدہ سکینہ قریب آیاں فرمایا سکینہ ٹھہر جا تیرا ویر بابا کل حوض کوثر پیر چلا گیا اے دے سیدہ سکینہ رو دیا نے جنہ دے ویر جدا ہو جان پہنا گلیاں نو پکڑ کے رو دیا نے شالا کرن لگیر کسے نہ روڑ نہ مانیاں پھینا جس پھین دا ویر نہ کوئی اس کی دنیا تو جس کی نویر چکیا کدی کہنے وچ دوڑ دیا نے کدی کے دوڑ دیا نے کدی کے دوڑ دیا نے میرے امام نے فرمایا اس کی نا کی بھی کرنی عرض کر دی ابو ویر نو لوریاں دین دا چاہ پورا پہ کرنے دا جدن دیگر دے بلے ہوئے ماما پہ بیٹیاں نو کہہ دیا نے ذرا ویر نو لے جاؤ باقی ابو دے آن دا ویلا ہے اسی ویر پینا
میں آقا ان کیڑا ویر ہونا ہے نی کروے جد کڑیاں آپ اپنے ویر کھڑا سمجھ برام ہوئی سمجھ برام ہوئی سمجھ سکینہ عرض کردیاں نے سمجھ برام ہوئی میں چھویا پو اپنے ویر لکاو میں کیا کی کردہ ویڑا ویڑا میں ویر کھڑاؤں گیا میں حضور دے روزے پہ جاؤں گی کڑیاں یا کھڑیاں ویر لکا لو ہدا ویر کوئی نہیں تھیاں نل پیار کرنا لیو ویرو پینا نل پیار کرنا لیو جس نے ویر نکل دے نے پینا دعا کر دیا میرے ویر دی خیر ہوئے پھر قبر ننی دی کھود کے آپ حضرت نے علی اصغر نو آپ دفنا دیتا اے او مالکہ کچھ نو رکھیا دامن چھاڑ حسین آخر تے میں آقا حسین کی شہادت پیش کر کے اجازت چاہنا پھر میرے امام نے امامہ شریف بنیا ذوالفقار حیدری پکڑی اہل بیت نال پیار کرنا لیا بیان کرنے آسان نے پر کربلا دے ٹپے تے پتر قربان کرنا حسین واہ حسین تیری عظمت و نثار جاؤں پھر امامہ شریف نے ذوالفقار حیدری پکڑی فرمایا نہیں شہر بانو آخری زیارت کر لے پھر حسین نظر دیا امام علی مقام کہنے فرمایا نہیں شہر بانو آخری زیارت کر لے پھر دل حسین نظر نہیں آئے گا شہر بانو آقا دیا قدمہ وچ ڈگیاں عرض کر دیا نہیں آقا اس عورت کی زندگی لوکاں دیاں تھیاں سوریوں اجڑن پیکے ٹر جاندیاں نی پیکوں اجڑن سورے ٹر جاندیاں نی آقا تسی چلے گئے نہ پیکے رہ جانے نی نہ سورے رہ جانے نی میرے امام نے فرمایا ای شہر بانا صبر کر جتا کوئی نہ ہوئے اللہ تے اللہ دا رسول امام نے فرمایا صبر دی تلقین کی دیئے پھر میرے امام دوسرے خیمے والے رخ کیتا اللہ خیمائے حسین دے پتر امام زین اللہ بیدی اللہ خیمائے فرمایا پتراؤ میرا باپ نو مل جائے میں جان لگا پتر نو سینے نہ لایا فرمایا پترا نصیحتہ کرنا تینوں اپنا مسجد نشیر بنانا امام زین اللہ بیدی عرض کی تھی ابو جی یہ فرمایا مینوں میں کیوں نہیں جا سکتا فرمایا پترا تو باقی رہے گا حسین دی نسل تیرے تو چلنی ہو حسین دی نسل چلے گی فرمایا ابو جی یہ نسل دی گلوڑی علی اکبر رکھ لینا سی شکل مصطفیٰ سی نامی دا ہم شکل سی فرمایا پترا اندے وچ بھی راضی تیرے تے میری ماں دا نکاح پڑھانا لا فاروق اعظم جڑا تیری نسل جو پیدا ہوئے گا انہاں دا حیا کرے گا فرمایا پترا تینوں اپنا مسجد نشین بناونا امام علی مقام نے پتر نو وصیتاں کیتیاں نے پتر نو وصیتاں کیتیاں پھر دوسرے خیمے والے رخ ہویا ایک دا خیمائی دیاں دا خیمائی ثانی زہرا دا خیمائی جناب زینب دا خیمائی
کلثوم دا خیمائی آقا حسین دے قدم زمین تے کس دے جاندے نے جس ٹائم خیمے وچ داخل پہنا بے کے کھڑیاں ہو گئیاں میرے امام نے فرمایا نی پہچان لیا آکھیا تیرا علی دیاں تھیاں جس ٹائم تیرے آن کو پتا چل گیا ہے آخری زیارت کروان آیا ہے آقا نے فرمایا نہیں پہنا جب ویر نکلن لگے پہنا تو دعا کروا دے میں آقا یا آخری ویڑا ہے پہنا نو ملنا نہیں پہنا پیار کر لے پہنا عرض کر دیا نے ویرا یسی دعا کرامیا فرمایا ویرا دعا کر دو ویر دعا کی دی سیدہ عرض کر دیا نے ویرا ایک رسم باقی رہ گیا میرے حسین نے فرمایا نی زینب کھڑی کیڑی رسم باقی رہ گیا فرمایا جب ویر نکل دے دی بہنا دے سر تے ہاتھ رکھ بہنا دے سر تے ہاتھ رکھ دے دی آخری صبری جڑا بہنا دے سر تے ہاتھ رکھ دا میرے امام نے سیدہ زینب نے سر تے ہاتھ رکھیا بہنا نے ہاتھ پکڑ لے بہنا ہاتھ پکڑ لئی دیا نے کہہ دیا نے ویرا کدی ویر جدا نہ شالا مرنا ویر ہوئے دنیا والے شالا مرنا ویر کسے دے نیون نہ مانیا پہنا اس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے امام نے دعا کی دیئے پہنا آمین کہہ دیا نے پھر میرے امام چلے نے اس نے بزرگ کرو نکل نے چھوٹے بچے باپ دا پلو پکڑ کے نال چل دے سیدہ سکینہ باپ دا پلو پکڑیا نال چل دیا جا رہیا نے سواری دے قریب گئے سنتی سکینہ عرض کر دیا نے ابو ساریاں نو مل لیائی جڑا پہلی بیٹی نال پیار کر جاؤ میرے امام بیٹھ گئے سکینہ باپ نال پیار کر دیا نے نالے رو دیا نے کر دیا نے ابو ایک مسئلہ پوچھنا چاہدیا نیتی کی مسئلہ عرض کر دی ابو دسو لوگ یتیم ابو دسو لوگ یتیم باپ جان لگے دتیاں سوال کرن فرمایا ابو جی دسو لوگ یتیم کے نوادے نے میرے امام نے فرمایا بھی سکینہ صبر کر تھوڑی دیر دبال یتیم پھر سیدہ سکینہ رو کے عرض کر دیا نے ابو جی جنہ چر پیو زندائیو تیاں دے مان تران دینی کوئی گل کرے تیاں یادیاں نی وہ ٹھہر جا میرا باپ زندائی وہ ماں پہ ٹر جان تیاں دے دروازے بند ہو جاندے نی وہ
سواری تے سوار ہے فرمایا نی سواری چل سواری نہیں ٹردی سواری نہیں ٹردی میرے امام نے چھڑکیا نی سواری کیوں نہیں ٹردی سواری آسمان ول کر کے رس کر دیئے ابراہیم دی چھری نو زبان دے آلیا ذرا من بھی زبان دے دے میرے نبی دا نواسا نراز پہ اللہ سواری نو زبان ملی سواری بول کے آتی ہے آقا کہ تیرا حکم ہوئے میں سمندر کراس کر جاؤں تیرا حکم ہوئے بلدی اگ وچوں چھلانگ مار جاؤں فرمایا پھر ٹردی کیوں نہیں عرض کر دیے آقا ذرا پیچھے دھیان کرے خیمے دی اوٹ وچ نظر ماری ننھی سکینہ ہاتھ جوڑ کے بیٹھ جانے اشارے کر دیا نے نی سواریے نہ ٹری نی سواریے نہ ٹری نی نہ ٹری نیچے کو لے کے جانی نی واپس میں لیوں دی نی سواریے تو ٹری تے سکینہ یتیم یتیم ہو جائے گی میرے امام نے پھر سیدہ مسیح نے لایا فرمایا سیدہ علی کی پوتری نے صبر کر پھر میرے امام سواری تے سوار ہوئے کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے جس ٹائم میرے امام گئے دنیا دے کتے ہل چل مچ گئی علی دا لال آگیا انہوں شکست دینا کوئی معمولی گل نہیں نیدیاں دیاں نیاں سیدیاں ہو گیاں نے درواراں تے تیراں دے میلے پہ پاک دامنا خیمے دی اوٹ وچ بیٹھیاں نے نالے ویندیاں نے علی دی طاقت دے چہر حسین دی کھا رہا ہے بڑے کوفیاں نو واصل جہنم کیتا ہے پھر میرے امام جس ٹائم آوازہ بلند ہو یک بارگی نال حملہ کر دو یک بارگی نال حملہ ہو میرے دیاں سیدیاں ہو گیاں نے تلوارہ تے تیراں دے میلے پہنے میرے امام چکرا کے زمین تے تشریف لائے نے اتے یزیدی بیٹھیا میرے امام نے فرما لینا پیچھے ہٹ جاؤ میرے نانے دے دیتی ہو یزان دی لاج رکھ لے میرے امام نے سر سجدے وچ رکھیا اتے ظلم دا خنجر چلیا ہے میرے امام شہید ہو گئے انا للہ و انا الیہ راجعون کھیتی علی کی کٹ گئی اوے لوگوں کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے بہنوں بچھڑ گئی قتل حسین اصل میں مر گئے یزید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد گل کرن لگا میرا حسین شہید ہو گیا یہ دے فتح دے نگارے بجنے یہ دے ظالم خیمیاں وال رخ کر دینے یہ دے ظالم خیمیاں وال رخ کر دینے اکی علی دیاں تھیاں ارام بیاں کر دیاں فرمایا ذہن اللہ بیدی ذرا بار نکل کے کھڑا ہو جا یہ سوال کرنا جنہیں لوگ آدھے نہیں اہل بیت سران تو چادرائیں اتر گئیاں میرا دوست چادرائیں نہیں اتریاں حیاء کری یہ علی دیاں تھیاں نہیں جنہاں دے پردے دا خیال رب رکھ لائی فرمایا سارا
فرمایا لینا کوئی کھینا آیا دے اگے علی دیاں تھیاں یارا علی دیاں تھیاں آرام پیاں کر دیاں نے لوگو اہل بیت دے سراں تو چادرہ نہیں اتریاں میں اس طریق نو قبول نہیں کراں گا کہ جس طریقے اہل بیت دی گستاخی ہوئے فرمایا اس ٹائم خیمے انوگاں پیاں لگ دیاں نے سیدہ زینب نے فرمایا زین اللہ بدین دیکھو سکینہ نظر نہیں آ رہی ذرا سکینہ نو تلاش کرو دیکھیا سکینہ نو تلاش کر دیا اپنے باپ دے قدمہ والے سوتی ہوئی ہے سیدہ سکینہ سوتی ہے سیدہ زینب فرما دیا نینی سکینہ کی پی کرنی ہے آکھیا یکی ابو دے سینے تے لیٹ دی سی ہن گردن جدا ہو گئی سینے وال نظر ماری سینہ زخمی میں آکھیا باپ دیا قدمہ وال سو جاؤں ایک ظالم سیدہ سکینہ دے پیچھے ہویا کھچن لگا فرمایا دنیا دیا لینا پیچھے اٹھا اللہ دا عذاب آدینا میرے قریب نہ آئی یا والیاں دا بکھائے تینوں والیاں دے دیا نے علی دا گھرانہ علی لوگوں کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی لوگوں کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس حسین سے پچھڑ گئی اعلان آیا زین اللہ بدین بیمار نے اٹھا دی نکیل پکڑائی کجاوے کوئی نہیں اہل بیت نو سوار کیتا زین اللہ بدین چل دے جا رہے ہیں ہاتھ چھونے دا حرکت کی تھی زمین ایک پلس پورا سمر کے ودیا امام زین اللہ بدین کورا ماریا ابو والمخاطب ہو کے آدھے نے یزیدی آدھے اپنے باپ نو کہہ ذرا کافرہ دور لے آکھا ابو کافرہ کیوں نہیں ٹور دے فرمایا پترا کیویں ٹرا امام زین اللہ بدین روکیز کیتی بابا زین اللہ بدین کوڑے کھان جو کا نہیں رہا ذرا قافلہ ٹور لے حسین دے سر انور چو آواز آئی پترا کیویں ٹرا میری سکینہ اٹھ کو ڈگ گیا دیندی ابو جی تو عزیزان گرامی ایسی ظلم دی داستانیں یزید کو بری الزما کہنے والوں ہوش کے ناخن لو افضل ہے کل جہان سے کرانا حسین کا افضل ہے کل جہان سے کرانا حسین کا نبیوں کا تاجدار ہے نانا حسین کا ایک پل کی سی حکومت بس یزید کی صدیاں حسین کی ہیں زمانہ حسین کا
عظمت آل نبی بھول نہ جانا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو، قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربی، جس کی جی میں آئے وہ پائے روشنی، ہم نے تو دل جلا کے سر عام رکھ دیا، یار زندہ صحبت باقی، وما علینا الا البلاغ المبین۔ ناز رسول یہ سلامی آج زانا ہو قبول، دست بستہ کرے ہیں آقا جی حاضر غلام، اور پیش کرتے ہیں غلامانہ سلام۔ اللہم صلی علی سیدنا محسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ یا الہ العالمین، جس خلوص نل، جس محبت نل، جس عقیدت نل بھائی عظمت صاحب نے ان رفقا نے اس محفل کو سجایا، یا اللہ اندہ جو ثواب تو سانو عطا فرمایا، اسی تیری بارگاہ پیش کرنے قبول فرما۔ یا میرے مولا دا ثواب حضور علیہ السلام دے والدین کریمین، مزاج مطہرہ، صحابہ کرام، صحابیات، تمام تبع تابعین، تمام غوث و تبع ابدال، تمام درواہ طیبات میں پیش کرنا قبول و مردود فرما۔ یا میرے مولا حضرت آدم علیہ السلام تو لے کے ہون تک مرد و زن با ایمان صحیح العقیدہ اس دنیا تو چلے کے نسب دیاں پاک رون پیش کرنا قبول و منظور فرما۔ یا میرے مولا اس پوری محفل دا ثواب سید الشہداء امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی پاک بارگاہ پیش کرنے قبول فرما۔ آپ دے نال جتنے بھی ساتھی میدان کربلا اندر شہید ہوئے سب دیاں پاک رون پیش کرنا قبول و منظور فرما۔ یا میرے مولا حاضرین مجلس دے کوئی عزیز و اقارب، ماں باپ بہن بھائی اس دنیا تو چلے گا سب دیاں پاک رون پیش کرنا قبول و منظور فرما۔ یا میرے مولا آقا حسین دی بزم دا صدقہ جنہ ماما دیاں گوداں کھالی نے، یا اللہ علی اصغر دی 6 مہینیاں دی مصوبی دا صدقہ اونا ماما دیاں گوداں ہریاں فرما۔ یا میرے مولا بھائی عظمت صاحب نے جس خلوص نل آقا حسین دی بزم نو سجایا، یا اللہ انہاں دے نیک ارادے نو پورا فرما، انہاں دے کاروبار اندر مال جان اندر اولاد اندر اپنی رحمتات برکتہ دا نزول عطا فرما۔ یا میرے مولا انہاں دے اس نظرانے نو اپنی بارگاہ قبول و منظور فرما۔ یا میرے مولا حضور علیہ السلام دے توسل دے نال، یا میرے مولا اگر کوئی بیمار ہے تندرستی عطا فرما۔ یا میرے مولا کشمیر اندر، برما اندر، فلسطین اندر، عراق اندر، شام اندر جتے جتے مسلمان ظلم دی چکے پیس رہنے، یا میرے مولا آقا حسین دی شہادت کا صدقہ مسلمانہ دی خیر فرما، میرے وطن عزیز دی خیر فرما۔ یا میرے مولا وطن عزیز دی خیر فرما۔ یا میرے مولا اس پینڈ نو سلامت فرما۔ یا میرے مولا اس پینڈ چ رہن والے نو سلامت عطا فرما۔ جڑیاں میریاں ماواں بہناں دعاواں منگدیاں پیاں نے، یا میرے مولا انہاں دیاں نیک آرزوئاں پوریاں فرما۔ یا میرے مولا سے جڑا منگ سکے او بھی عطا فرما، جڑا اسی اپنے ناقص علم دے نال نہیں منگ سکے ساڈے حق اندر بہتر یا اللہ او بھی عطا فرما۔ یا اللہ جنہاں نے جو حصہ ڈالیا اپنی بارگاہ قبول فرما۔ یا میرے مولا سب دا ہونا اپنی بارگاہ قبول و منظور فرما۔ الہی بحق بنی فاطمہ کہ بر قول امام کنی خاتمہ، اگر دعوتن رد کنی بر قبول منو دستدا مانے آل رسول، ود سکھ گئی اتیا سکھ امید والی، می رحمت دا پاک ہری کر دے، نیکی نہیں کیتی بے شک اسی لکھ مجرم، امتی یار دا سمجھ کے ہر گناہ تو بری کر دے، برے بندے نو میں لبن ٹھڑیا، برا نہ لبا کوئی، جد میں اندر جاتی ماری، میں تھو برا نہ کوئی، سہواری میں توبہ پھنی، میں ہاں بے اتبارا، تیرے فضل کرم دیا مولا، آساں رکھن والا، عدل کرے تے تھر تھر کمبن، اچھیاں شانہ والے، فضل کرے تے بخشے جاون، ساڑے جے گناہگارے، الہی بحق محمد الرسول، گناہ کر معاف یہ دعا کر قبول، صلی اللہ علی حبیبہ محمد وعلی آلہ وسلم۔